کائنات دے مالکاں دے بارے، جنت دے شہزادیاں دے بارے حضور میاں محمد بخش صاحب کیا خوب لکھتے ہیں، توجہ فرمائیے گا۔ قدری اولاد دی ماں پیو جانے، کی جانے لوگ بیگانہ قدر حسین دا فاطمہ جانے، یا جانے حسین دا نانا، سیکھاں یکتے مکھن پکاونا ایڈا ڈا اوکھا کم ہے، شہزادے دے کے دین بچاونا، اس سخی حسین دا کم ہے، شہزادے دے کے دین بچاونا، اس سخی حسین دا کم ہے۔ حضور کی کیا خوبصورت شان ہے، یوسف کنیانی زیادہ خوبصورت ہیں یا زہرا دے بابا زیادہ خوبصورت ہیں؟ 3 مہینے خلقت ویکھ کے رجی، اے یوسف کنیانی، تکیا جنا حسنین دا نانا، او تیرا جگہ دوویں جہانی، او تیرا جگہ دوویں جہانی۔ ویڈیو اچھی لگے چینل میں ضرور سبسکرائب کریں، شکریہ۔